اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، کیا کہیں گے آپ؟ حق حق اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، اصحاب نبی دے حق حق، اسٹیج والے بھی بولیں اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، فرمایا ہے خود میرے نبی ان سارے صحابہ جنتی، او شخص بڑا ہے لعنتی جڑا کر دے انہاں دے شک شک، اصحاب نبی دے حق، ہاتھ اٹھائے نعرے کے انداز میں اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، فرمایا ہے خود میرے نبی ان سارے صحابہ جنتی، او شخص بڑا ہے لعنتی جڑا کر دے انہاں تے شک شک، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، اصحاب نبی، آپ خاموش نہیں ہیں بولیں گے اصحاب نبی حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق۔ شاہ جی میرا اسکیل دیکھئے گا، پھر ان کی سبحان اللہ دیکھئے فاروق بھائی، کلمہ پڑھیا سب تو پہلے، کیا کہنا، کلمہ پڑھیا سب تو پہلے، ساتھ نبھایا اوکھے ویلے، ساتھ نبھایا اوکھے ویلے، ہاتھ اٹھائے او دا نام سونا ابو بکر، او دا نام سونا ابو بکر، او دا نام سونا ابو بکر، نبیان دے بعد جو زیقت ساری امت کو لوں معتبر نے ٹھاندی اس تے پھک پھک، اصحاب نبی دے حق، ہاتھ اٹھائیں اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، کیا کہنا، جنت کو لوں ود کے آلہ، کیا یہ کہنا، جو شعر ہے نا، اس شعر کے مطابق یہ آپ کی محبت ہے، شعر سنیے گا، یہ جو شعر میں نے پڑھا نا، یہ اس کے لیے شعر کے لیے سبحان اللہ ایسے سمجھو 20% بھی نہیں تھی، کیونکہ شعر بڑا ہے فاروق بھائی، میں جنت کی بات کر لوں مگر جنت سے بڑی بات کر رہا ہوں کہ جنت کو لوں ود کے آلہ، اچھا جنت سے بھی کوئی بڑی چیز ہے؟ جب بتاؤں تو بولیں گے، دیکھتا ہوں میں، فاروق بھائی آپ بھی دیکھئے گا کہ جنت کو لوں ود کے آلہ، سم گیا ہے جتھے کملی والا، سم گیا ہے جتھے کملی والا، شیخین دا ڈیرا جس جگہ او سونا مکان ہے عائشہ، شیخین دا ڈیرا جس جگہ او سونا مکان ہے عائشہ، او نارولا پا ابن سبا، چل روزے دیول تک تک، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، بات جلانی صاف اٹل ہے، جو بندہ رہ گیا سو رہ گیا، جس نے بولا اسی شعر پہ بولے گا، نہیں تو نہیں بولے گا، توجہ کیجئے گا کہ بات جلانی صاف اٹل ہے کہ دین دویری
نسل ہے دین دویری غلط نسل ہے اصحاب جس وچ نہیں قدر در اصل خرابے اس دے گھر ہو دے باپ دی بھی کوئی نہیں خبر کس شہر گلی نہ چک چک اصحاب نبی دے کیا بات